الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر صدق الله العظيم. خیر ماشاء الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسول سیدنا و نبینا محمد وآلہ واصحابہ اجمعین. اما بعد، واجب الاحترام حاضرین کرام، قرآن مجید کے اندر ارشاد باری تعالیٰ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا کہ اللہ تعالیٰ دے انعامات اگر تسی شمار کرنا چاہو تو گنتی تو باہر ہے. تسی گن نہیں سکتے اللہ تعالیٰ دے تو کنے کرم ہیں کنے انعام ہیں. حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماؤندے سمجھنے والے لیے یہ بہت بڑی بات ہے کہ ساہ جڑا ساڈا آوندا ہے آرام نہ اندر جاندا تے باہر آوندا، ہر سانس فرمایا دو نعمتاں. اے جنہاں نوں دمہ ہو جاندا سی کو نفس انہاں نوں پوچھا جائے کہ کیویں قیامت انہاں تے گزردی، آرام نال اندر سانس جاندا ہے باہر خارج ہو جاندا ہے. اس تو اللہ تعالیٰ دیاں نعمتاں اور احسان میرے پراؤ سی گن نہیں سکتے، مگر قرآن مجید دی نظر اور ایک کلمہ گو دی نظر دو نعمتاں سب تو آنا. اس تو حضرت امام جعفر صادق نے فرمایا جڑا قرآن مجید چاہتا ثم لتسألن یومئذ نہیں کہ قیامت دے دن تہاڈے کول اللہ نے نعمتاں دے بارے پوچھنا. تو کیڑیاں نعمتاں دا پوچھنا؟ فرمایا کسی نوں گھر سد کے کوئی آدمی روٹی کھوا دے تو پوچھدا بچے نوں میں روٹی کھوائی دا حساب دے. کوئی یہ نعمتاں نہیں. نعمتاں دو جڑیاں اللہ نے دتیاں جنہاں دے بارے پوچھ ہونی ہے کہ انہاں دی کی قدر کیتی ہے، انہاں تسی کی معاملہ کیتا. انہاں چ اللہ دی کتاب ہے قرآن مجید. یہو جی کتاب اللہ نے آسمان تو کوئی نہیں اتاری. لوح محفوظ سی، لے کے آن والا فرشتہ جبریل امین ہے، اور جنہاں تے لے کے آیا وہ بھی کائنات دے سردار نہ ہو جا کوئی پیدا ہویا نہ ہونا. رخ مصطفیٰ وہ آئینہ کیا ایسا دوسرا آئینہ، نہ ہماری چشم خیال میں نہ دکان آئینہ ساتھ کوئی نہیں. جو بنانا سی نا اللہ تعالیٰ نے بناتا. اس تو فرشتیاں جو رسول کریم جبریل امین، انساناں تو ساری کائنات دے سردار. اور مقام بھی اللہ تعالیٰ نے آخری کتاب بھی البلد الامین چنیا جیسے اللہ کا شہر ہے، گھر ہے مکہ ہے معظمہ، اور عربی زبان سے اس کتاب نے اتارا. تو قرآن سب تو بڑی نعمت ہے. اور وہ میرے پراؤ عزیزو بزرگو نبی بہت آیا ہے اور انہوں سارے اللہ کا سلام اور درود ہے. مگر جو مرتبہ اللہ تعالیٰ نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا کسے نہیں. اس تو میرا تہاڈا حضور دی امت ہونا، آپ دا نام دیوا ہونا، آپ دا واسطہ دامن ہونا، یہ سارے خزانیاں تو کارخانیاں تو حکومتوں تو بڑا. کسی شخص نے دولت اگر نصیب ہے وہ کنگال ہوئے، دنیا دکھی ہوئے، بھکھا رہے، یقین جانو دنیا دا سب تو بڑا سرمایہ دار وہ سینے اللہ دے رسول دی محبت ہے. اور جڑا اس تو خالی نہ وہ جہان دے خزانے دا مالک ہو جائے بدبخت اور کم نصیب. اس پاروں اللہ دے نیک بندے نے کیا بھائی لہد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے. قبر لئی تیاری کی ذرا بجلی بند نہیں کیویں قیامت اندھیرا ہو جائے. تو جدو سنیا کہ قبر دی جڑی تاریکی اندھیرا لہد جو اندھیرا ہی اندھیرا، اس میں پھر ایک چراغ دی ضرور سی
وہ اللہ دے رسول دی محبت دا چراغ ہے، سینے جلدا لہب میں عشق رخ کشا کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے۔ یہ چراغ نہیں بجھنا چاہیے۔ کافر بے ایمان ساری دنیا نال لگے ہیں، اے ساریاں گلاں دہشت گردی تے انتخاب سان بہانے ہیں۔ مقصد کی ہے؟ یہ فاقہ کش کے موت سے ڈرتا نہیں ڈرا، روح محمد اس کے بدن سے نکال۔ اے مسلمان بھکھا چایا رہ لیندا ہے، رسول اللہ دا نام نہیں چھڑدا، بہانے آنا کدی سلمان رشدی کھڑا کرن دے، کدی تسلیمہ نسرین مرا دے، کدی کارٹون چھاپ دے۔ مقصد کی سانو چرکے لگائے جان، زخم لگائے جان بھی یہ کسی طرح اللہ دے رسول دا دامن چھڑ دیں۔ تو سب تو بڑی آرزو ہونی چاہیے اتنے مرنا چاہیے، اللہ میرے کو سب کچھ چھین نہیں مگر اللہ دے رسول دی محبت نہ میرے سینے سے لگے، میں مراں تے حضور دی محبت لے کے مراں۔ تو میں تھوڑے وقت زیادہ تقریر نہیں کرنا چاہتا، کھانے دا وقت ہے۔ صرف صحیح بخاری جڑی قرآن مجید تو سب تو اعلیٰ کتاب ہے سارے مسلمانوں کی، وہ خود اللہ دے رسول علیہ السلام دا ایک بیان کیتا واقعہ تہاڈی سامنے عرض کرنا، کیونکہ تہاڈا کاروباری لوگوں دا تعلق جس رزق کماؤن نال ہے وہ حدیث پاک دا بہت تعلق تمہیں پلے بننی چاہیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ موسیٰ علیہ السلام دی امت دے اندر 3 آدمی سی، 3 بڑی بیماریاں مبتلا سی۔ ایک ابرص سی، انہوں برس دی بیماری کوڑ سی، ایک دوسرا سی اقرا سی، سر تے وال ہے نہیں سی، گنجا سی، بڑا برا نظر آتا سی، ایک تیسرا آدمی آما سی، اندھا۔ اللہ نے انہوں دی ازمائش اور امتحان کیتا، یہ مال و دولت دنیا برا کوئی نہیں، قرآن مجید نے اللہ دا فضل کیا، کوئی بری شے نہیں، رزق حلال کمانا اللہ آندا، ابتغاء فضل مطلب اپنے رب دا فضل تلاش کر، مگر کچھ خیال کرنا چاہیے کہ یہ فضل جو رب کرے سانو کی پھر کرنا چاہیے۔ اللہ دا فرشتہ انہوں 3 ہی بندیاں کو گیا، کوڑی کو گیا، انہوں کیا بھئی تو کی چاہنا، انہیں آکھا جلد حسن و لون حسن، میری کھر ٹھیک ہو جائے تو سونا رنگ رب دے دے۔ انہیں کہا جا اللہ نے میں ہاتھ پھیرتا کر دیا، بیماری دور، خوبصورت، رنگ بہت اعلیٰ، مال کہڑا چاہنا، انہیں کہا اونٹ چاہیے، انہیں گابن اونٹنی جڑی سی وہ دیتی، انہوں کہنے گا یبارک اللہ فیہا، اللہ دے چنوں برکت دو۔ اس اونٹنی تو اینی نسل پیدا ہوئی بے میدان پڑ گیا، اینا مال دیتا تو ہری طرح فیکٹریاں دا مالک بناتا اونٹ ہی۔ گنجے کو گیا تینوں کی چاہیے، انہیں آخا شعر حسن، اچھے بال ہونا چاہیے، میں خوبصورت نظر آواں، لوگ مینوں بہت برا جان دے، نفرت کر، ہاتھ پھیرا جا بال آ گیا، سونا بن گیا، تینوں کی چاہیے، انہیں آخیا گائے چاہیے، ایک حاملہ گائے دیتی، وہ بھی انہیں سوا دیتا، مار ہی مار۔ تیسرے کو گیا کوڑی انے کو، تینوں کی چاہیے، انہیں آخیا اکھاں، میں لوگوں کو ویکھ تے سکاں، اکھاں ہاتھ پھیریا، اللہ تعالیٰ نے اکھاں دیتیاں، بکری ایک دیتی، حاملہ بڑا مال ہو گیا۔ مڑ کے وہی اللہ کا فرشتہ انہوں 3 بندیاں کو انہاں ہی شکراں چایا جنہاں چوں پہلاں سی۔ پہلے آ بنی گل جڑی حضور سمجھانا چاہتے ہیں بے رب جدو انعام کرتا فضل کرتا مڑ کے دی قدر کرنی چاہیے۔ اور پہلے کو گیا انہیں آخیا یار اسی طرح کا بنیا کوڑی، برا حال، انہیں آخیا سفر خرچ مک گیا، میرے پلے کچھ نہیں رہا، خدا دیا بندہ کوئی میری مدد کر، مینوں کوئی سفر خرچ دے۔ وہ کہنے گا نہیں ان الحقوق لکثیرہ، جی میں تے چوں بھی بہت بندیاں نہ گل جی سارے ذمہ بڑیاں ذمہ داریاں، سارے کو کی خیرات کر لی، اسی کرنا کہنے لگے سارے ذمہ بہت حقوق۔ اس آخیا یار تو میری طرح ہی ہوں سی، کوڑی ہوں سی، رب نے تینوں ٹھیک کی، کہنے گا جھوٹ بولدا، میں کدی کوڑی نہیں رہا، میں ہمیشہ تو تندرست ہاں، میں دولت باپ دادے تو پائی۔ فرشتے خدا نے آخیا بغیر تو جھوٹ بولدا تو اللہ تینوں ادا ہی کر دے جویں تو پہلا، کوڑی ہو گیا، مال مر گیا۔ دوسرے کو گیا گنجے کو، انہوں پوچھا میں سنا بھائی میں غریب ہاں مسکین ہاں میری مدد کر، کہوں گا کوئی نہیں مسکینوں کی مدد، سارے تے اپنے خرچ نہیں پورے ہوتے۔ اس کیا یار تو میری طرح ہی سی، گنجا سی، گنجا ہی بن کے اس گیا، پلے تیرے کچھ نہیں سی، اللہ تیرے سے کرم کیتا، کوئی خدا کا خیال کر، کہنے گا کوئی نہیں جھوٹ بول بند۔ وہ لیے انہیں آخیا بھی جی تو غلط کہنا نا اللہ تینوں ادا کا ہی کر دے جی تو پہلا۔ وہ بھی بیٹا کارخانے ختم، نہ مال رہا گائیاں، گنجے کا گنجا۔ انے کو جا کے جیسے انہیں آخیا بھائی اللہ دیا بندہ انا بن کے گیا، بھائی میرے کو سفر خرچ کوئی نہیں، مسافر ہاں، پڑ گیا ہاں، کوئی میری مدد کر۔ انہیں آخیا سارا مال جڑا نے میرے رب دا کرم ہے، میں تیری طرح ہی انا ہوں سی، رب نے میرے سے فضل ہونا لے جا، اور تو جنہ لویں گا نا میں کسی گل سے اعتراض نہیں کرتا، میں کہنا ہی نہیں بس کر، میرے کو کی
मैं एक आने का मालिक नहीं सी, जो कि रब ने मेरे ने दिता लै जा जिन्ना तू ले जाना चाहता। उन्हें आख्या मैं की करना, मैं खुदा का फरिश्ता। इम्तिहान होया तुहाडा, 2 फेल हो गया, वो मुड़ के उस हालत से चले गया जो उन्होंने पहला सी। तू भाई वेड़ा लिया संभाल, अकल तो कम लिया, मेरा भी यही हार होंदा सी, तू अल्लाह का शुक्र अदा किया, जा माल तेनों मुबारक। ये हदीस पाक सही बुखारी च अल्लाह के रसूल अलैहि खुद सुनाई है कि अल्लाह माल देवे तो अल्लाह की अता मन। एक और रब का फजल है, कोई ये कहे ना मेरा कमाल है, मेरा इल्म है, मेरा तजर्बा। एक कारून ने किया, उन्हें आख्या इन्ना माउती तुरा इल्म दी, मैं तो अपनी महारत में कमाया, रब ये की करता रहा, मैं अपना कारोबार जानता सी। अल्लाह ने आख्या जालम दिया पुत्रा, तेरे तो बड़े बड़े दाना इस दुनिया च धक्के खाते मरे है, ये रिज़्क कोई दनाई च, ये तो मेरी मर्जी है कि दाना धक्के खाते कि बेवकूफा मैं देना, तुम मेरा फजल नहीं मनते, अपन काबलियत जताते। अल्लाह आखिरी बात मुख्तसर जी सही बुखारी के हाशिया च मौलाना वहीदुर रहमतुल्लाह अलैह लखनऊ मशहूर रियासत जो तो हिंदुस्तान में जबत कर रही है। इतने किसी जमाने मुसलमान हुक्मरान आसफुद्दौला होया, सर्दियों का जमाना से आसफुद्दौला अपने महल की छत पर ठहरता, जाग जरा सख्ते आ गए, उन्हें वेख्या भी महल की दीवार ना कोई मस्कीन लगा, पाला बड़ा सी, कंबल दिया। उन्हें आख्या यार आसफुद्दौला की सखावत के बड़े चर्चे है, सारी दुनिया की नवाब आसफुद्दौला बड़ा सखी है, मेरी तो उन्हें खबर ही नहीं, मैं मरने मैंने तो कंबल नहीं दिता। नवाब ने सुन लिया, सवेरे दीवान को बचाया, स्टोर कीपर को बुला के आख्या और खजाने के अंदर किनिया शालां कश्मीरी शालां आला, उन्हें आख्या 700 तो नवियाँ, उन्हें आख्या खोल दे दरवाज़ा तो ऐलान कर दे शहर भी लोग आके वो शालां लै जा। मैं वो मस्कीन की गल सुनी है, वो आंदा सखी बनया फिर आसफुद्दौला, मैंने तो कंबल नहीं दे सकते, दे दे। मगर वो स्टोर कीपर जरा सी ना हाकमां दे जिहड़े चौड़ी चुक होंगे, उन्हें आख्या बादशाह जब तिरंग च आया इन्नियां कीमती चीज़ां लुटा देने लगा, ये नहीं देनियां चाहिए। उन्हें पुरानियां वंटियां 700 नहीं छेड़िया, यदा पता नवाब नूं लग गया, उन्हें बुला के क्या कम बख्ता, अगर तू बाप दादे तो साडा नौकर ना चलाऊंगा बरतरफ करके तेन मैं सजा भी देंदा। उल्लू दिया करना अगे असीं इंसानां नूं देंदे सी, अज उहनूं देना सी जिन्हें आसफुद्दौला नूं लखनऊ दा तख्त दिता। ये खुदा के नां ते देनियां सी, खुदा की वारी आई तो तू पुरानियां देती। उस मिसकीन ने खुदा का नाम लिया सी तो खुदा के नाम से मैंने नहीं दिता, अज जिन्हें मैंने तख्त दिता है लखनऊ का वो नाम से देनियां, ये तो तेन आला तो आला देनियां चाहिए, तू ये माड़ियां चुक के देती, तख्तां नूं किन दिता है, खुदा की मेहरबानी फजल है। इस तो अल्लाह तुहाडे माल बरकत दे, तुहानूं होर ज़्यादा दे, तुहाडा इकबाल बुलंद होवे, मगर तुसीं रसूल की उम्मत दे। उस रसूल की अज दा हाल ये सी भी जे ढेर खजाना आ गया ना असर तो बाद तो कर नहीं गया, जब तक सारा लुटा नहीं दिता, अपने घर 2-2 महीने चूल्हे चग नहीं बड़ी हर मुसलमान जानता, मगर कभी गिला नहीं किया, खुदा के फैसले च राजी, मिसकीनां नूं झोलियां भर के और दे के जाता सी। इस तो रब दिता तुहानूं होर देवे, मगर भुल्यो कभी ना भी ना तुहाडा कोई कमाल है ना खूबी है, सिर्फ रब की अता और फजल है। जदों मिसकीन आवे हज़रत अमीर अली इब्न अबी तालिब का कौल याद रखो, तुहाडे कोल इत्थे इंस्पैक्टर आउंदा ना लैंड टैक्स है, चौधरी साहब आए जी ये बिस्कुट मंगाओ कुर्सियां लिया फड़ा ने, समझ ना डंडा है जदों मिसकीन कोई मंगण आ जाए तुहाडे कईयां दे मत्थां ते वट पैंदी, कोई बाहर जावे जा जवाब इनूं नहीं सोचते, ये तो दुनिया की हुकूमत का इंस्पैक्टर है, ये कि तरफों आया किन भेजा, इनू नहीं खुदा अमीर बना सकता, मैं इन मिसकीन हाँ रसूला। और जदों कोई मिसकीन आता उन्होंने खुदा का भेजा कासत समझ, और बंदा नहीं आया वो परदे खुदा तेरे को मंगना आया कि मैं ही दिता मेरे नाँ की किन्नी कर मैं ना तर मिसकीन अफकदा तला, जे तू मिसकीन के हथ से रखना तो हजूर पाँदे अल्लाह के सज्जे हथ से चला जाना, मिसकीन के हथ बाद जाना, पहला मिसकीन अल्लाह ताला ने अपने सज्जे हाथ में कबूल करना। और हजरत इमाम ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह जब पढ़ी ला बे मिसकीन आता रुपया वो हाथ रखते, जे जानते थे दौलत अमानत है उस चौकों ने बोसा देना सिर फा लोग आखना तुम इस रुपये को क्यों चुम्या, फिर मैं दूजे रुपये तो पेट की खातर असीं वरतते हैं, ये रब के नाँ से दिता तो अल्लाह के दाएं हाथ से चला गया, इस तो मैं बोसा दिता तो शुक्र है किसी काम आया, अल्लाह के रस्ते खर्च होया। तो फिर मैं मिसकीन देना तो अल्लाह को देना, मन मिसकीन कदमान अल्लाह, जो तू मिसकीन खाली मोड़ दिता ना तो बेवकूफा तेन समझ नहीं आई, तू खुदा को खाली मोड़ दिता, खुदा वो परदे चाया असी गरीब तो मैं बना के कर लिया, तू अकल ना की नहीं दे सकिया। नतीजा है होना भी फिर वो गंजे अंगूर कोड़े अंग किसी दिन सारा साफ हो जाना, तो जरा अन्ना सी ना अंगू जोड़े कि रहन बचन गए, भाई समझो अल्लाह ने दिता यार आया तो दो अल्लाह के नाम से
اور شیخ اکبر محی الدین ابن عربی فرماؤندے جدوں بندہ جیب وال ہاتھ کھڑدا نا کنے دیاں تو کوئی غریبی مر نہیں کر رہا، جے پنجاں نو ہاتھ پاوندا تے اپنا مل پنجاں دا پا رہا، جے 10 دیندا تے اپنا مل خدا دی طرح میزان 10 دا پا رہا۔ اے اپنی فکر کر، کم تیرے ہونا مسکین دا کم تیرے لا ہور طریقے نال بھی کر سکدا، تیرے لیے کھاتا کھولیا بھی کمالا، وقت نہ ضائع کر۔ نوشیروان عادل ایران دا حکمران، لوگوں نے پوچھا نوشیروان ما اعظم المصائب عندک، تسی سارا تو بڑی مصیبت کنوں سمجھ گئے؟ انہاں فرمایا سب تو بڑی مصیبت انسان لیے ہے کہ انہوں نیکی دا موقع ملے مگر وہ نیکی دا موقع مس کر دے، نہ کر سکے، یہ سب تو بڑی مصیبت۔ موقع ملیا سی کم وقتہ کر نہیں سکیا تو نیکی، ہونے ٹائم ملنا خدا دی عدالت پیش ہوں گے، روئیں گا تو کیوں نہ اس میں ایک ٹکا دیتا ہو، جیسے وہ پہاڑ جدا ہو کے ملنا۔ اللہ برکت دے، خوش رکھے، یاسین دی فیکٹری میں اللہ آباد اور رونق بڑھاوے، تواڈے کارخانے میں اللہ آباد کرے، مگر خدا دے رستے دین تو میرے پراؤ نہ کرے، ورنہ کہہ دن الٹا گیر لگ جانا۔ بڑے بڑے بچاؤندے مر گئے، کنگال ہو کے بھکھے مردے ویکھیا سی، منگدے پھردے رہ گلیاں، کچھ فائدہ نہیں۔ رب دی راج دینا الشکرو جالب و حاضر، امام حسن بصری فرماؤندے شکر کرنا اگلی رقم دی بھی حفاظت کردا، دو فائدے، اگلا مال بھی رب سنبھال کے رکھو، ضائع نہیں ہونا، جالب نال ہور نوں کھچ کے لیاؤ گا، شکر نہ ہور دولت بھی آؤ گی، اگلا بھی محفوظ رہو گا، نہ شکرے ہو جاؤ کہ نہ اگلا ہی رہنا تے گاہ ہونا بند ہو جانا۔ حضرت عثمان اللہ دے رسول نے آخیا تھیلی نوں گنڈ نہ دئی ورنہ رب نے پچھوں گنڈ دے دینی، انفق ینفق علیک، تو خرچ کری جا اللہ تیرے تے خرچ کری۔ تو اللہ توفیق دے مینوں تانوں سارے نوں، سانوں اے جڑا کلمہ نصیب ہویا بسی قرآن نوں مننے ہیں، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نوں مننے ہیں۔ اے آخر تے شعر میرا پلے بنو، کہن والے نے کڈی پیاری بات کی، تیرے نام پر کروں جاں فدا۔ اے یہ سارے کو چھڑاؤنا چاہتے ہیں، اسی بدماش ہوئیے شرابی، میں تو نا کلمہ کو پاویں کڈا گیا گزریا، جدوں باری یہ آنی ہے بھی کسی نے وہ سامنے رسول اللہ کی توہین کری، پتہ تو لگنا تو وہ سینے چ ایمان کنا آخیا یار میرے باپ کو کر لینو، مینوں کر لینو، تو میرے آقا نوں گالی کڈی، پھر نہیں وہ چپ کر سکتا۔ تیرے نام پر کروں جاں فدا، نہ یہ جاں فقط دو جہاں فدا، نہیں اس سے بھی میرا جی برا، کروں کیا کروڑوں جہاں، کروڑاں بھی ہوں اللہ دے رسول تیرے نام دل اٹھا دیں گے، تیرا دامن ہاتھ چونا کوئی چھوٹی جی دولت، اللہ نے کلمہ گوانچ بنایا، اللہ اے نصیب کرے تے پکیاں رکھے، تواڈی دولت اللہ تعالیٰ برکت دے تے سارا مال جڑا ہے اللہ تعالیٰ محفوظ رکھے، دن رات برکت ہوئے، مگر اللہ دا حق مندے رہنا، او دی مخلوق دے نال نیک سلوک کردے رہنا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، وصلی اللہ تعالی علی عبد اللہ ورسولہ خاتم النبیین سیدنا و نبینا و مولانا محمد علیہ وصحبہ اجمعین۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم سیدنا و نبینا محمد علیہ وصحبہ اجمعین۔ اللہم بارک لہم فیما رزقتہم فاغفر لہم فرحم، اللہم ارزقنا طیبا واستعملنا صالحا، اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک، اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، یا حی یا قیوم برحمتک نستغیث اصلح لنا شاننا کلہ ولا تکلنا الی انفسنا طرفۃ عین، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، وصلی اللہ تعالی علی عبد اللہ ورسولہ خاتم النبیین سیدنا و نبینا و مولانا محمد آلہ واصحابہ اجمعین، آمین یا رب العالمین۔ سب دوستوں اللہ خیر نہ رکھے، برکت دے، مہربانی فرمائے، خیریت فضل کرے اللہ پاک، مہربانی فرمائے۔
باون